جھوٹ بولنے لگ جانے ہاں، مذاق اڑان واسطے جھوٹ بولنے ہاں، لوکاں نو خوش کرنے واسطے جھوٹ بولنے ہاں۔ میرے نبی نے فرمایا اس تو بڑی بندے واسطے ہلاکت ہی کوئی نہیں کہ وہ بندہ کسی نو آسان واسطے جھوٹ بولے، خوش کرنے واسطے جھوٹ بولے۔ ایسے بندے دا ٹھکانہ جہنم میں ہوندا ٹھکانہ۔ اللہ اکبر کیتے آقا فرماندے نے زمین تو لے کے آسمان تک جتنا خلا ہے اللہ تعالیٰ اس تو بھی زیادہ اس بندے نو گرا دیندے نے جڑا بندہ جھوٹ بولدا ہے لوکاں دے سامنے، ہسان واسطے بولدا ہے، خوش کرنے واسطے بولدا ہے۔ ویکھی اپنی قبر نہ کالی کر لئی، ویکھی اپنا عشر نہ خراب کر لئی، جھوٹ نہ بولیا کر، سچ بولیا کر، سچ بولیا کر۔ جھوٹے بندے دا کوئی اعتبار نہیں جی ہوندا، جھوٹا بندہ۔ اے زبان بڑی عجیب چیز جے، زبان بندے دی نسل دی پہچان کرا دیندی ہے۔ جویں دی تیری زبان ہے نا انج دا تیرا تعارف ہونا ہے لوکاں وچ۔ گل تے زبان دی ہے نا۔ قاری نوید الحسن لکھوی صاحب رحمہ اللہ قرآن دے اتنے بڑے قاری فوت ہوئے نے، اللہ تعالیٰ انہاں دی قبر نو جنت دا باغیچہ بنائے۔ کوئی ملاں فیکٹریاں والا بندہ نہیں سی، اور کسی ملک دا وزیر اعظم نہیں سی۔ جنازہ ویکھیا جے؟ کوئی ایم این اے ایم پی اے نہیں سی ملک دا، قاری قرآن سی، قرآن والا آندے قرآن والیاں دی عزت نہیں۔ اللہ دی قسم فیصلہ آباد دی تاریخ لکھ چھڈی، ایڈا بڑا جنازہ ہویا۔ فیس بک ویکھ لو، لوگ ہر بندہ، ہر عالم، ہر عام خاص دعاواں ہی دتی جاندا ہے۔ گل تے زبان دی ہے نا، ساری زندگی زبان نہ رب دا قرآن سنایا ہے۔ تے کئیاں دا زبان دی وجہ تو نہ پیوندا ہوئے شیطان ہی بڑا بڑا بچی ہیں دے کولوں۔ گل زبان دیئے کئی زبان دی وجہ کر کے شیطان کواندے پینے تے کئی محبوبے عوام کواندے پینے۔ زبان جویں دی اونج دا تیرا تعارف، اپنی زبان نو اچھا استعمال کر۔ میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام، او یار جس نبی دا کلمہ پڑھے او نبی پتہ ہے کتنا سچا ہے۔ اللہ دے نبی نے مشرکین مکہ نو جمع کیتا، آقا فرماندے نے مکے والےو میرے محلے دارو، میرے رشتہ دارو، دسو تے صحیح نا اللہ اکبر مینوں سچ بول دیاں ویکھیا جے یا جھوٹ بول دیاں ویکھیا جے؟ 40 سال دا عرصہ تواڈے چ گزاریا ہے حضرات محترم، 1 2 3 سال دی گل نہیں، 40 سالاں دا چیلنج کیتا۔ ایک بندہ بھی نہیں کہہ سکیا تسی اوتے جھوٹ بولیا، اوتے فراڈ کیتا۔ سارے کہندے سونیا جدوں ویکھیا اے سچ بول دے نو ویکھیا اے، جدوں ویکھیا اے امانت دی پاسداری کردے نو ویکھیا اے، لہذا تسی وی سچے بن جاؤ۔ سونا بولے تے بن دے سپارے، میرے آقا دی گفتار ویکھو۔ سونا بولے تے بن دے سپارے، میرے آقا دی گفتار ویکھو۔ دشمنان نے بھی تعریف کیتی، کملی والے دا کردار ویکھو، کملی والے دا کردار ویکھو۔ سونی اکھیاں تو بارے ستارے، چن انگلی دے من دا اشارے، چن انگلی دے من دا اشارے۔ مسکراوے تے چانن کھلارے، او دے مکھڑے دے انوار ویکھو۔ مسکراوے تے چانن کھلارے، او دے مکھڑے دے انوار ویکھو۔ اللہ اکبر۔ حضرات محترم میرے نبی ہمیشہ سچ بولیا، امتیا تمہیں سچ بولیا کر۔ اے ویر قبر اندر بڑا پیڑا عذاب جھوٹے بندے نو، اور قبر ایسا تنہائیاں دا گڑا ہے جتھے امی نے بھی نال نہیں ہونا، باپ نے بھی نال نہیں ہونا، کسے سجن بیلی بھی نال نہیں ہونا۔ لہذا بعد آ جا، اللہ دے نبی فرماندے نے اندے رخسار کٹے جا رہے، ایک بار کٹے جاندے نے پھر ٹھیک ہوندے، پھر کٹے جاندے۔ اللہ دے نبی فرماندے میں دوسرا گناہگار ویکھیا این زمین تے لیٹیا ہے تے دوسرا بندہ این ہاتھ دے اندر پتھر لے کے آندا ہے، اے دے سر دے اوتے زور نال ماردا ہے، اے دا سر کچلیا جاندا ہے، اے دا سر پھٹ جاندا ہے۔ یار کنا تکلیف دا مرحلہ ہے، ساڈے پیر تے روڑا لگ جائے، کوئی اٹ لگ
لگ جائے تے ساڈیاں نینداں اڑ جاندیاں نے آرام نہیں آندا اس بندے دی کیفیت کی ہوئے گی جدے سر دے اوتے وزندار پتھر ماریا جا رہا ہے تے سر پھٹ جاندا ہے یار پتھر تے سر دا کیڑا مقابلہ ہے ہڈیاں ٹوٹ جاندیاں ہون گیاں جسم دے ٹکڑے ٹکڑے ہو جاندے ہون گے مگر اللہ تعالی دیاں قدرتاں پھر سر ٹھیک ہو جاندا ہے پھر اوتے پتھر ماریا جاندا ہے تے میرے نبی فرماندے نے کون بد نصیب ہے جنوں یہ سزا دیتی جا رہی ہے اللہ دے نبی جی تہاڈی امت دا او بندہ ہے جنوں اللہ تعالی نے دین دا قرآن دا علم دیتا ہے پر عمل والے پاسے ہی نہیں سی آندا قرآن دا قاری سی دین دا عالم سی نمازاں چیڈا فجر تے عشاء دی نماز تے بڑی پاری گزردی سی عمل نہیں سی کردا عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے یہ عمل نہ کیتا کوئی فائدہ نہیں ہونا قاری قرآن تے حافظ قرآن بنا طالب علموں سن لو تسی ماں کہندی ہے میرا قرآن دا قاری ہے تے قاری صاحب نماز ایک نہیں پڑھ دے باپ کہندا میرا پتر قرآن دا حافظ ہے تے حافظ صاحب دی زبان ایڈی گندی ہے بھی رہ رب دا نام کی فائدہ پھر اس علم دے پڑھن دا اللہ تعالیٰ نے قیامت والے دن لوگاں دے قدم جما دینے نے انج کر کے اللہ نے 5 سوال کرنے اپنے بندیاں کولوں اللہ فرمان گے میرے بندے دسنا میں تینوں زندگی دیتی 50 60 60 سال 100 سال دی زندگی دیتی کتھے گزاری تے کیویں گزاری ہے عبادت وچ گزاری ہے کہ یا جناب دنیا دے معاملات اندر تے نافرمانی وچ گزاری ہے مینوں تینوں جواب دینا پینا ہی اللہ دی عدالت اندر میرے بندے جوانی دیتی سی جوانی کیویں گزاری حالت گزاری لوکاں نال بدماشیاں کردا رہیا ہے کہ رب دے سامنے سر جھکاندا رہیا ہے میرے بندے مال کتھوں کمائی کیڑے ذریعے کمایا حرام ذریعے کمایا یا حلال ذریعے کمایا دس میرے بندے اللہ اکبر میں تینوں روزی دیتی میں تینوں مال دیتا کتھے لا کے آیا ہے کیڑے کام تے لایا ہی دین دے کماں تے لایا ہے یا کنجر نچان تے لایا ہے مدرسے دے بچیاں نوں 2 وقت دی روٹی چج نال نہیں سی لبدی تو پنڈ وچ 3 لاکھ روپیہ کنجراں تے سٹ دیندا سی ادارے دے اندر اللہ اکبر مسجداں دے بل پے رہ جاندے 15 دن میٹر کٹن نوں آ جاندے لوگ مگر تو جناب ٹولاں والیاں تے 2 لاکھ کھپاندا رہیا ہے اللہ پوچھے گا اللہ پوچھے گا قدم نہیں ہلان دے گا مال دیتا سی کتے خرچ کیتا ہی شراباں تے لایا ہی زناکاریاں تے لائی جواب دینا پینا ہی مینوں تینوں اللہ تعالیٰ پوچھن گے میرے بندے علم دیتا سی علم دے مطابق عمل کیتا کہ نہیں کیتا جواب دینا پینا ہے علم موجود سی پر عمل کوئی نہیں سی بھائی یارو اے نہ سمجھیا کرو میں بڑا بڑا مفتی بن گیا میں بڑا بڑا علامہ بن گیا میں بڑا بڑا خطیب بن گیا میں بڑا بڑا قاری بن گیا مینوں کیڑی ضرورت ہے عمل دی حضرات محترم توجہ کرے جے میرے پیغمبر اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ نے فرمانے فاطمہ اے نہ سمجھی کہ میں نبی دی بیٹیاں تے جنت تے چلی جاواں گی فاطمہ عمل کر کے جنت نو جانا ہی یار ایمانداری نال دا سکتالی دے رہن والے آ گردو نواں تو آن والے آ اگر نبی دی بیٹی بغیر عمل دے جنت تے نہیں جا سکدی پھر اسی تے ہے ہی کوئی نہیں لہذا عمل کرو عمل والے پاسے آؤ اللہ اکبر عمل نہ کیتا تے برباد ہو جاؤ گے عمل نہ کیتا اے علم وبال جان بن جائے گا اوے مدرسے دے طالب علمو تسی اپنے ادارے دا اشتہار ہو تسی اپنے ادارے دی پہچان ہو ایتھے 10-15 دن گزار کے 2 دن گھر چھٹی تے جانا ہے جے نماز کوئی نہیں پڑھنی تے لوگ بد زن ہو جان گے ادارے تو لوگ کہن گے کی تربیت ادارے اندر کی ادارے دی پہچان ایتھے تہجداں پڑھدا تے گھر فجر بھی نہیں پڑھدا کی فائدہ پھر تیرے مدرسے اوے کالج والے یونیورسٹی والے اندر تے تیرے اندر فرق ہونا چاہیے تیرا بولنا دسے میں جامعہ رحمانیہ دا طالب علم تیرا اخلاق دسے میں جامعہ رحمانیہ دا طالب علم تیرا کردار دسے میں قرآن پڑھنے والا طالب علم اگر یونیورسٹی دی اندر اللہ اکبر لڑکیاں لڑکے جڑے کٹھے بیٹھ کے پڑھدے نے پینٹاں شرٹاں پان والے بے حیائیاں کرن والے او دا تے تیرا اخلاق ایک جیسا تے پھر کوئی فائدہ نہیں قرآن پڑھن دا او دا تے تیرا کردار ایک جیسا پھر کوئی فائدہ نہیں قرآن پڑھن دا نہ میرے ویریو قرآن پڑھنا جے مگر نہ قبر اندر پتھر مار مار کے سر پھاڑ دیتا جائے گا بار بار چکنا چور کیتا جائے گا آؤ عمل والے پاسے آئیے انج دا
بن کے جا اپنے گاؤں اندر ہے جڑے بچے ساتھ ماشاءاللہ قرآن دے قاری تے حافظ بن کے جا رہے نے میرے بچیو اس ویر دی اس اپنے بھائی دی نصیحت یاد رکھے جے کدی ایسا موقع نہ آنے پائے کہ لوگ کہن لو جی کی تواڈے استاد ہون گے جنہاں تواڈی اے تربیت کیتی ہے کی تواڈے ماپے ہون گے جنہاں تواڈی اے تربیت کیتی ہے یار تینوں ویکھ کے لوگ پوچھن تے مجبور ہو جاون کیڑا استاد تینوں پڑھان والا میں بھی اپنا بچہ دے کولوں پڑھانا ہے کیڑے والدین نے تیرے مینوں دس میں زیارت کراں تیرے ابو دی جنے تینوں اینی چنگی طرح مینوں وخا ادارہ جامعہ رحمانیہ میں بھی بچے اوتھے دو داخل کرا کے آواں پتہ لگے تیرے کردار تو انج دا بننا ہی انج دا بننا ہی او جڑے سویڈن دے کتے اور ہالینڈ دے خبیثاں قرآن پاک دی توہین کیتی ہے اسی بڑے نعرے مارے بڑیاں ریلیاں کڑیاں بڑے روڈ بلاک کیتے ٹھیک ہے اپنی جگہ امام دا جذبات دا اظہار کیتا ہے پر مینوں دسو میں کی کواں میرے دل اندر جڑا درد پہ اٹھدا ہے او تے گستاخ ٹھہریا قرآن پاک دا تے جدے کارج قرآن الماری چ 17 غلافاں چ پیا ہے تے کنے سال ہو گئے انہوں یاد بھی نہیں قرآن کھولیا کہ نہیں کھولیا اے گستاخ نہیں قرآن دا انہوں نہیں پتا قرآن کی کہندا ہے دیکھ کے حیران ہو جائیدہ ہے مسجد دے اندر محفل ہو رہی جلسہ ہو رہا قرآن پڑھیا جا رہا ہے تے نال دے کر دے کنجر نچ رہے اے گستاخ نہیں قرآن پاک دا سانو قرآن پاک کو دوں یاد آندا ہے معذرت نال دلہن دے سر تو گزارو تے لے آؤ قرآن دے آئیے بڑے پچھائے تے جھوٹی قسم چکنی تے قرآن لے کے آؤ بابا مردانی پڑھو سورہ یاسین مار جائے قرآن بندے مارن واسطے آیا ہے قرآن میری تیری رشت و ہدایت واسطے آیا ہے وہ ایک کار ساڑا حال ہے قرآن نال ساڑا سلوک ہے وہ ایک کارج مہمان آیا نا انہیں 500 روپیہ دیتا ہے کہ بچی نو 6-7 سال دی بچی بیٹا اے تیری عیدی ہے تیری دوبارہ شاید نہ آ جائے ان بچیاں نو عیدی بڑی پسند ہوندی بڑا پیار ہوندا ہے او لبے کارج کیتھے چھپاواں انہیں کڈیا قرآن پاک 7 غلاف کھولے وچ پیسے چھپائے تے باپ نے ویکھ لیا انہیں کہ پتر کی کر رہی ابو جی دسنا تے نہیں سی تانوں او جڑے چاچو جی آئے انہاں مینوں عیدی دتی ہے تے میں چھپا رہی سی بھی عید والے دن کڈ لواں گی کام تے پتر تو مینوں پڑھا دے امی نوں پڑھا دے ابو جی میں سوچا تسی لا لینے پھر میں پریشان ہونا تے پتر تو ایتھے چھپانی الماری چھپا سیف دے وچ چھپا اوتھے درا دے چھپا تو ابو جی میں بڑا ہی غور کیتا ہائے ہائے جڑی گل اس بچی کیتی ہے نا شاید تہاڈے سینے چ اتر جائے دل کے ببولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے کہندی ابو جی میں بڑا غور کیتا ہے کتھے چھپاواں تے بچن گے پھر میں فیصلہ کیتا ہے ایک کتاب ہے ساڈے گھر جنوں کدی کسے نہیں کھولیا تاں ایندے چھپان لگی ہر گھر وچ قرآن موجود ہے پڑھن والا بندہ نہیں لبدا نا میرے ویرو قرآن نال پیار پاؤ یار ان ھذل قرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا قرآن بشارتاں بیان کردہ ہے مگر اونا واسطے الذین یعملون الصالحات جڑے ایمان لے آن پھر عمل نال زندگی نو سجا لین عمل کرنا ہے عمل نہ کیتا تے کاری جی اے علم تیرے واسطے وبال جان بن جائے گا قربان جاواں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اتنی دیر تک جدوں قرآن پاک دیاں 10 آیتاں یاد کر لیندے 11ویں وال نہیں سی جاندے بعد روایات تے چاہندا ہے پہلے اون دے معنی مفہوم نو سمجھ لیندے او دے تے عمل کر لیندے پھر 11ویں آیت نو پڑھیا کر دے اللہ اکبر حافظ ہو قاری ہو عالم ہو عمل والے بن جو عمل والے قرآن نال سچا پیار کرنا دکھاوے دا نہیں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں کلام خدا نو جنے سین لایا نبی نال اس دیاں ہویاں نظاراں میں قرآن دے گھر سپارے تو
صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے کلام خدا نل دلوں پیار پاویں تیرے اوتے رحمتاں ہزاراں ہزاراں۔ اللہ اکبر۔ قرآن تے عمل بھی کرنا ہے، عمل نہ کی